انڈیا دے میڈیا دے وچ مسلسل اک بے چینی تے رہندی ہے پاکستان دے کر کے۔ اج کل لگیا ہویا جناب پاکستانز میک اوور، اور نالو نال تن ٹائٹلز چلدے پئے نیں۔ Arms seller. They've sold the JF-17 jets to Myanmar, Azerbaijan and Nigeria. Trump's favourite field marshal. Trump showered praise on Munir. He called him his favorite field marshal. Crisis mediator. Iran and the US publicly thanked Pakistan for its mediation. Pakistan تو ڈیفالٹ ہونے والا تھا، پھر اچانک یہ کیا ہوا؟ میں دسدی آں کی ہویا۔ ایہہ سب فیلڈ مارشل سید عاصم منیر دی لیڈرشپ دا کمال ہے۔ اج امریکہ دا صدر خود فیلڈ مارشل سید عاصم منیر نوں ملدا ہے، اوہدی تعریف کردا ہے، اوہنوں کہندا ہے کہ میرا فیورٹ فیلڈ مارشل ہے۔ سعودی عرب، ایران، امریکہ سارے پاکستان دے بارے چ کہندے پئے کہ خطے دے وچ امن واسطے اگر کسے نے کردار ادا کیتا ہے نا، تو پاکستان نے کیتا ہے۔ ایہہ تبدیلی آئی ہے فیلڈ مارشل سید عاصم منیر دی لیڈرشپ دے کر کے۔ یاد ہے نا فیر جیہڑا تسی 6 تے 7 مئی نوں کیتا سی، فیر ناساں تھانی دھواں کڈھیا سی کہ نہیں؟ فیلڈ مارشل سید عاصم منیر دے کر کے پاکستان دا تسی امیج دیکھو کی ہو گیا۔ اوہناں نے دنیا نوں چیز دسی ہے کہ پاکستان کوئی بھکاری نہیں ہے، پاکستان اک ذمہ دار ریاست ہے، پاکستان جنگ نہیں چاہندا، لیکن جے تسی جنگ مسلط کیتی تاں جواب چنگی طرح دینا آندا۔ فیر پاکستان بحران پیدا نہیں کردا، بحران نوں حل کردا ہے۔ ایسے واسطے دنیا کرائسس میڈیئیٹر کہندی پئی ہے۔ اور تہانوں تاں فیر تکلیف تاں ہوئے گی۔ تسی ارباں روپیہ لا کے پاکستان نوں بدنام کرن دی کوشش کیتی، ارباں روپیہ لا کے افغانستان دے وچ فنڈنگ کیتی کہ پاکستان دا جنوں بیڑا غرق کرو۔ تسی 10 سال تک کی نفرت نہیں ویچی پاکستان دے خلاف؟ جس پاکستان نوں تسی توڑنا چاہندے آ نا، تسی توڑ نہیں سکدے۔ پاکستان دے کولے ایمان ہے، پاکستان دے کولے بہادر فوج ہے، پاکستان دے کولے فیلڈ مارشل سید عاصم منیر ہے، اور جدوں تک ایہہ تنوں چیزاں ہیگیاں نیں، پاکستان نوں کوئی جیہڑا نا اوہ میلی اکھ نال وی نہیں دیکھ سکدا ہیگا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ تسی دیکھ رہے ہیں 360 ڈیجیٹل پنجابی اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ جناب والا، اج دا ولاگ آپاں کردے ہاں شروع۔ انڈیا دے میڈیا دے وچ مسلسل اک بے چینی تے رہندی ہے پاکستان دے کر کے۔ اج کل لگیا ہویا جناب پاکستانز میک اوور، اور نالو نال تن ٹائٹلز چلدے پئے نیں۔ کیہڑے؟ Arms seller. They've sold the JF-17 jets to Myanmar, Azerbaijan and Nigeria. Trump's favourite field marshal. Trump showered praise on Munir. He called him his favorite field marshal. Crisis mediator. Islamabad hosted both delegations for talks. Iran and the US publicly thanked Pakistan for its mediation. ایہہ تن ٹائٹلز چلدے پئے نیں اور فیر ایہہ ٹائٹلز لا کے شروع ہو گئے BAK تے BAK کرن۔ ٹھیک ہے کہ پاکستان تو ڈیفالٹ ہونے والا تھا، پاکستان تو ختم ہو گیا تھا، پھر اچانک یہ کیا ہوا؟ میں دسدی آں کی ہویا۔ ایہہ سب فیلڈ مارشل سید عاصم منیر دی لیڈرشپ دا کمال ہے۔ جی ہاں، اج کل بڑا تصویراں لا کے فیلڈ مارشل لایا ہوندا تسی اپنے چینلز دے اتے۔ فیلڈ مارشل سید عاصم منیر، جس بندے نے خاموشی نال کم کیتا اور دنیا نوں مجبور کیتا کہ آہ پاکستان ہے، یہ دیکھو پاکستان، اسے کہتے ہیں پاکستان۔ کل تک تسی کہندے سی نا کہ پاکستان تو بیچارہ اکیلا ہے، پاکستان تو تنہا ہے، کوئی والی وارث نہیں ہے۔ اج امریکہ دا صدر خود فیلڈ مارشل سید عاصم منیر نوں ملدا ہے، اوہدی تعریف کردا ہے، اوہنوں کہندا ہے کہ میرا فیورٹ فیلڈ مارشل ہے۔ کل تک تسی کہندے سی کہ پاکستان دا فلانا تے ایہہ تے اوہ۔ اج سعودی عرب، ایران، امریکہ سارے پاکستان دے بارے چ کہندے پئے کہ خطے دے وچ امن واسطے اگر کسے نے کردار ادا کیتا ہے نا، تو پاکستان نے کیتا ہے۔ جس پاکستان نوں تسی کمزور کہندے آ، اج دنیا لکھدی پئی ہے، ٹرمپس فیورٹ فیلڈ مارشل۔ ایہہ تبدیلی کداں آئی ویسے؟ پریشان تاں ہو گئے ہوں گے نا؟ چار نہیں، اٹھ نہیں، 16 طبق روشن ہو گئے ہون گے کہ یار، ڈونلڈ ٹرمپ تو مودی دا بڑا بیسٹ فرینڈ سی، سوری، ایکس بیسٹ فرینڈ۔ ایہہ تبدیلی پتہ کیوں آئی ہے؟ ایہہ تبدیلی آئی ہے فیلڈ مارشل سید عاصم منیر دی لیڈرشپ دے کر کے۔ اک ایسی لیڈرشپ جیہڑی تہاڈی طرح پروپیگنڈا نہیں کردی، کم کردی ہے، اور تسی اوہناں دا کم ڈسکس کردے آ۔ جیہڑی کہ شور نہیں مچاندی، اوہ کہندی، ایدھر میدان چ آ، ایتھے کردے آں آپاں دو دو ہتھ۔ یاد ہے نا فیر جیہڑا تسی 6 تے 7 مئی نوں کیتا سی، فیر ناساں تھانی دھواں کڈھیا سی کہ نہیں؟ بلکہ ناساں وچ انگلاں پا کے تاں کھچ دتا باہر نوں، کیتا سی کہ نہیں؟ یاد ہے نا؟ فیر بنا لیندے پرانیاں، اج کل فیر OTT دے اتے کہ ایہناں نے نویں فلم بنائی ہوئی ہے، پاکستان دے خلاف پروپیگنڈا کرن واسطے۔ فیلڈ مارشل سید عاصم منیر دے کر کے پاکستان دا تسی امیج دیکھو کی ہو گیا۔ اوہناں نے دنیا نوں چیز دسی ہے کہ پاکستان کوئی بھکاری نہیں ہے، پاکستان اک ذمہ دار ریاست ہے۔ پاکستان جنگ نہیں چاہندا، لیکن جے تسی جنگ مسلط کیتی تاں جواب چنگی طرح دینا آندا۔ فیر اسی واسطے تاں آہ تن تن ٹائٹلز چلا کے تے بحث چلدی پئی ہے۔ پاکستان بحران پیدا نہیں کردا، بحران نوں حل کردا ہے۔ اسی واسطے دنیا کرائسس میڈی ایٹر کہندی پئی ہے، دنیا کہہ رہی ہے۔ اسی کوئی اپنے منہ میاں مٹھو نہیں بن جاندے۔ اور ایہہ گل تاں انڈیا نوں اندروں اندروں کھائی جاندی ہے، ایہی گل دے کر کے کہ او شٹ، ایہہ فیلڈ مارشل سید عاصم منیر ٹرمپ the favourite field marshal کداں ہو گیا؟ ایہہ ہضم نہیں ہوندا پیا، ایہہ ڈھڈ دے وچ مروڑ اٹھدے پئے نیں۔ ایہہ چاہندے سی کہ پاکستان ٹٹ جائے گا، پاکستان اس طرح ہو جائے گا، لیکن ہویا نہیں۔ تاں کر کے نا ڈھڈ دے وچ پیڑ ہوندی پئی ہے۔ تے میں تہانوں کہواں گی کہ پھکی ہیگی ساڈے کولے، اوہ پھکی کھاؤ تے ڈھڈ دے جیہڑے مروڑ نیں نا، ایہناں دا مستقل علاج کراؤ، ورنہ فیر سانوں وی کرانا آندا ہے۔ پاکستان دی عزت ہوندی پئی ہے، پاکستان دی لیڈرشپ دی پوری دنیا دے وچ تعریف ہوندی پئی ہے، تاں کر کے انڈیا دی طبیعت خراب ہوئی پئی ہے۔ اور ایہہ سارا کچھ فیلڈ مارشل سید عاصم منیر دی پالیسی اور حکمت عملی دا نتیجہ ہے، جنہے پوری دنیا دے وچ ایہہ چیز باور کرائی ہے کہ سانوں کسے توں گھٹ نہ سمجھیو۔ اور تہانوں تاں فیر تکلیف تاں ہوئے گی، ظاہری گل ہے، ہونی ہونی۔ تسی اربوں روپیہ لا کے پاکستان نوں بدنام کرن دی کوشش کیتی، اربوں روپیہ لا کے افغانستان دے وچ فنڈنگ کیتی کہ پاکستان دا جنوں بیڑا غرق کرو۔ تسی اربوں روپیاں دی فنڈنگ کی نہیں کیتی افغانستان دے وچ؟ تسی 10 سال تک کی نفرت نہیں ویچی پاکستان دے خلاف؟ تے کھٹیا کی؟ اور فیلڈ مارشل سید عاصم منیر نے چند مہینیاں دے وچ پاکستان دا جیہڑا وقار ہے نا، اوہ کتھے دا کتھے پہنچا دتا ہے۔ سو لہٰذا جس پاکستان نوں تسی توڑنا چاہندے آ نا، تسی توڑ نہیں سکدے۔ پاکستان دے کولے ایمان ہے، پاکستان دے کولے بہادر فوج ہے، پاکستان دے کولے فیلڈ مارشل سید عاصم منیر ہے۔ اور جدوں تک ایہہ تنوں چیزاں ہیگیاں نیں، پاکستان نوں کوئی جیہڑا نا اوہ میلی اکھ نال وی نہیں دیکھ سکدا ہیگا۔ تسی بھاویں فیر جنیاں مرضی چیکاں کوکاں مارو۔ دیکھو، صرف صرف پاکستان ہی ڈسکس ہوندا ہے، اور خاص کر کے فیلڈ مارشل سید عاصم منیر تاں زیادہ ہی ڈسکس ہوندا پیا، کیونکہ نینداں حرام جو کیتیاں ہوئیاں انڈیا دیاں۔ فیلڈ مارشل دی قیادت دے وچ پاکستان اگے اسی طرح ودھدا رہے گا اور انڈیا نوں اس طرح مرچاں لگدیاں رہن گیاں۔ ایہہ وی لاگ کردے آں آپاں ختم ایتھے۔ تہاڈے نال ملاقات ہوئے گی اگلے وی لاگ دے وچ، اودوں لئی اللہ نگہبان۔